اللہ رب العزت جل جلالہ و اما نوالہ و اتم برہانہ و آزما اسمہ دی حمد و ثنا اور نبی محترم نور مجسم شفیع معظم حامی بے کساں غم گسار زمان دستگیر جہاں والی کون و مقام حبیب کبریاء احمد مجتبی جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدس و مطہر و اقدس دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد نہایت واجب الاحترام بزرگ و دوستو لائق ساتھ عزت و تقریم محتشم سامعین حضرات و خواتین بحمد اللہ تعالی رب تعالی دے فضل اور توفیق نال میں اور تسی جامع مسجد بلال دے اندر جمعۃ المبارک دیاں پرنور گڑیاں اندر ایک مرتبہ پھر جمع ہو کے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دا ذکر سنن سنان دی سعادت حاصل کر رہے ہیں دعا ہے رب ذوالجلال میرا تواڈا ایتھے اونا جانا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول فرمائی جو کچھ بھی میں بیان کراں اللہ قرآن و حدیث دی روشنی اندر حق گوئی دی توفیق عطا فرمائے سن سنا کے رب تعالی مینوں اور توانوں عمل اور سمجھ دی توفیق عطا فرمائے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے میلاد پاک دے حوالے نال کچھ خطبات جمعہ دے اندر معروضات میں عرض کردہ رہا پچھلا جمعۃ المبارک حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اخلاق دے حوالے نال حضور دی سیرت طیبہ دے حوالے نال کچھ معروضات میں عرض کیتیاں آج دے جمعۃ المبارک دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی عظمت و شان آپ دے کمالات وچوں ایک آپ دے کمال دا ذکر کرنا ہے اور او آپ دا کمال او آپ دی عظمت او آپ دی شان جیڑی رب نے ہور کسے نو عطا نہیں کیتی صرف میرے تواڈے آقا کریم علیہ السلام نو رب نے عطا فرمائی او میرے آقا کریم علیہ السلام دی شان حضور دی عظمت شفاعت دے حوالے نال کہ اللہ تعالیٰ نے میرے تواڈے آقا علیہ السلام نو شفاعت کبریٰ دا جڑا او ملکہ شفاعت دا تاج آپ دے سر انور تے سجایا شفاعت دیاں دو قسماں نے شفاعت کبریٰ اور شفاعت صغریٰ جڑی شفاعت صغریٰ ہے او تے باقی انبیاء بھی کرنگے ولی بھی کرنگے غوث کتب ابدال بھی کرنگے بلکہ علماء جڑے با عمل عالم دین ہونگے علماء ہونگے وہ بھی شفاعت کرنگے اور حافظ قرآن بھی شفاعت کرے گا قرآن بھی شفاعت کرے گا رمضان بھی شفاعت کرے گا اس تو علاوہ اللہ دے ولی بھی شفاعت کرنگے اور بلکہ میرے کریم آقا علیہ السلام دی حدیث مبارک ہے حضور نے فرمایا او نابالغ بچہ یا بچی جڑا بلوغت تو پہلا فوت ہو جائے نابالغ بچہ یا بچی فوت ہو جائے تے او نابالغ بچہ بچی بھی قیامت والے دن اپنے والدین دی شفاعت کرنگے اللہ اونا دی شفاعت بھی والدین دے حق وچ قبول فرمائے گا بلکہ ایک حدیث پاک یہ بھی ہے میرے نبی فرمایا او کچا بچہ جڑا ماں دے پیٹ وچ فوت ہو جائے فرمایا جدو قیامت والا دن ہوئے گا تے او بھی اپنے والدین دی شفاعت کرے گا اگر ایک کچا بچہ ماں دے پیٹ وچ فوت ہو جائے تو او تے قیامت والے دن ماں باپ دی شفاعت کرے نابالغ بچی یا بچہ فوت ہو جائے او تے والدین دی شفاعت کرے
تے رب اونا دی شفاعت دے وجہ تو اونا دے والدین دی بخشش بھی فرمائے گا اگر نابالغ بچہ شفاعت کرے تے رب او دی شفاعت قبول کر دے او بچہ شفاعت کر سکدے تے پھر نبیان دے امام دی شفاعت دا کی عالم ہوئے گا ہر او نیک بندہ شفاعت کرے گا بلکہ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میرے حضور فرمایا میرا عثمان اوے جدی شفاعت نل قیامت والے دن اللہ 70,000 بندیانوں بغیر حساب تو جنت عطا فرمائے حضرت عثمان غنی دی شفاعت نال 70,000 بندہ ایسا جنت جائے گا جنہ تے جہنم واجب ہو چکی ہوگی اگر عثمان غنی دی شفاعت نال 70,000 بندہ جنت جا سکتا ہے میرے نبی شفاعت کرن تے رب اپنے محبوب دی شفاعت نال کنیاں نو جنت عطا فرمائے گا بلکہ میرے آقا کریم دی ایک حدیث پاک میں انہیں تھوڑی دیر پہلا پڑھ کے آیا امام نبہانی رحمت اللہ علیہ جواہر البحار وچ لکھے ہے میرے آقا کریم نے فرمایا لوگوں جدو حشر دا میدان ہوئے گا اللہ میری امت دے 70,000 ایسے بندیانوں بغیر حساب تو جنت دوے گا جنہ تے جہنم واجب ہو چکی ہوئے گی تے میرے آقا فرماندے نے میں رب دی بارگاہ چرج کی تھی یا اللہ 70,000 دی تعداد تھوڑی ہے ایدے جو اور اضافہ فرما تے رب نے فرمایا کملی والیا میں تیرا رب تیرے نال وعدہ کرنا وہ 70,000 تے جنت جائے گا لیکن وہ 70,000 ایک ہونا بچوں اپنے نال 70,000 اور جنت بچ لے کے گائے اے میرے نبی پاک دی شان اے میرے حضور دی عظمت اور اے بے شفاعت صغرا جڑے علماء بھی کرن گے اولیاء بھی کرن گے حافظ قرآن بھی کرے گا اے رمضان بھی کرے گا قرآن بھی کرے گا اے نابالغ بچے تے بچیاں بھی کرن گے اے سارے شفاعت کرن گے انہوں آندے نے شفاعت صغرا دوسری شفاعت دی قسم ہے شفاعت کبرا شفاعت کبرا جیڑی ہوئے گی نا شفاعت صغرا تے سارے کرن گے لیکن جیڑی شفاعت کبرا ہوئے گی او اللہ تعالیٰ صرف میرے تے تیرے نبی نو اختیار دوے گا میرے آقا تو علاوہ اے شان اللہ اور کسے نو عطا نہیں کرے گا میرے تے تیرے آقا شفاعت کبرا کرن گے اور او لوگ جنہ تے جہنم واجب ہو چکی ہوئے گی میرا نبی اونا نو بھی جہنم جو کٹ کے جنت وچ لے جائے گا بلکہ میرے آقا کریم علیہ السلام دی شفاعت دیاں کئی قسمان ہیں کہ حضور کنہ کنہ دی شفاعت کرن گے میرے آقا کریم علیہ السلام دے غلام بلکہ یہ تے میدان حشر دی گال لینا میں بخاری شریف دی حدیث پڑھا حضرت انس ابن مالک راوی نے جدوں بندے نو قبر وچ دفن کیتا جاندا ہے بندے نو دفن کر کے او دے گھر والے عزیز و اقربا او دے یار دوست سجن سارے او دی اولاد او دے والدین جدوں سارے واپس آ جاندے تے میرے آقا فرمایا قبر والا انے من مٹی دے تھلے او جدوں دفن ہوندا ہے تے دفن کرن والے جدوں واپس جان لگ دے نے تے لا یسمع قرآن آلہم میرے آقا فرمایا جدوں وہ چل کے قبرستان وچوں نکلن لگ دے نے تے انہاں دے چلن دی وجہ تو جڑی انہاں دے قدماں دی آہٹ دی آواز پیدا ہوندی ہے نا انہاں دی پیر دا تھلڑا حصہ جدوں جُتی نہ لگدا ہے تو چل دے نے تے جُتی وچوں جڑی آواز پیدا ہوندی ہے میرے نبی فرماندے نے وہ قبر والا قبر وچ اس قدماں دی آہٹ دی آواز نو بھی سن لیندا ہے بخاری شریف بخاری ہے میرے آقا کریم نے فرمایا قدمہ دی آہٹ دی آواز نومی قبر والا قبر وچ سن دے اگر عام میرے تیرے جا گناہگار بندہ قبر وچ قدمہ دی آہٹ دی آواز نو سن لیندے تے جدو نبی پاک دی بارگاہ چ درود و سلام پیش کریے کہ کیا میرا نبی نہیں سن سکدا اگر عام جیا بندہ سن سکدا ہے پھر زہرہ دا بابا بھی سن سکدا ہے
میرے آقا کریم علیہ السلام بلکہ اگے حدیث دے لفظ نے میرے آقا فرمایا جدوں وہ سارے عزیز و قربا آ جاندے نے پھر آتان مالکان اسفدان دو کالے کالے رنگ دے فرشتے او دی قبر چ آ جان ڈرونیاں شکلاں لے کے او دی قبر چ آندے نے فاقعداہ انہوں اٹھا کے بٹھاندے نے فیقولان الہو پھر انہوں بول کے آندے نے ما کنت تقول فی حق ھذا الرجل باقی سارے محدثین نے لکھے ہے قبر وچ کنے سوال ہونے نے تین قبر وچ کنے سوال تین سوالاں دا سارے ذکر کیتا ہے کہ قبر وچ تین سوال ہونے نے من ربو کا تیرا رب کون ہے ما دینو کا تیرا دین کیڑا ہے ما کنتا تقول فی حق ھذا الرجل نبی پاک دے بارے پوچھیا جانا ہے کہ اس ہستی دے بارے دنیا تے کی کہندا ہوندا سی اے تیناں سوالاں دا ذکر ہویا ہے لیکن بخاری کرن والیاں نو ذرا جا کے اج پوچھیا جے بخاری ساری پڑھیا کرو تے بخاری پڑھ کے منوں ذرا آ کے دسیا جے کہ امام بخاری نے جتے قبر دا ذکر کیتا ہے پہلے حدیث تو لے کے آخری حدیث تک ساری بخاری پڑھ کے تے منوں دسیا جے ذرا کہ امام بخاری نے بخاری وچ کنے سوالاں دا ذکر کیتا ہے تے میں توانو دسنا پیاواں منبر رسول تے بہ کے کیونکہ میں بخاری پڑھیے تے مینوں پتہ ہے امام بخاری نے بخاری وچ کی لکھیا تے کی نہیں لکھیا سارے محدثین نے تیناں سوالاں دا ذکر کیتا ہے لیکن امام بخاری دی ساری بخاری شریف پڑھ کے دیکھو ساری بخاری دے اندر تیناں سوالاں دا کیتے ذکر ہی نہیں امام بخاری نے بخاری وچ لکھیا ہے قبر وچ صرف ایک ہی سوال ہونا ہے ایک ہی سوال ہونا ہے ایک ہی سوال ہونا ہے اے امام بخاری کیڑا فرمایا حضرت انس راوی نے میرے نبی فرمایا جدو فرشتے آن گے اٹھا کے بٹھان گے اور کوئی بھی سوال نہیں کرن گے گل شروع بھی ایسے سوال تو ہوئے گی گل ختم بھی ایسے سوال دے ہوئے گی امام بخاری وہ کیڑا سوال ہے فرمایا میرے آقا قبر وچ آ جان گے تشریف لے آن گے میرے نبی دا چہرہ سامنے ہوئے گا فرشتے قبر والے نو بٹھا کے میرے نبی وال اشارہ کر کے اس سوال پوچھن گے ما کنتا تقولو فی حق ھذا الرجل اوے دس اس نبی دے بارے دنیا دے کی گلاں کردا رہیا ہے فرمایا ایک کوئی سوال ہوئے گا اور کوئی بھی سوال نہیں ہونا تے اگر تے وہ کافر ہویا منافق ہویا نبی دے بارے دنیا دے گلاں کردا ہویا تے بول کے آکھے گا ہاں ہاں لا ادری لا ادری لا ادری میں نہیں جاندا اگر تے کوئی منافق ہویا تے اے ہوئی آکھے گا او میں تے دنیا تے رہ کے آندہ ہوتا سا نبی تے کار کچھ نہیں سکدا ماذ اللہ میں تے آنا سا جدا نام محمد تے علی ہوئے وہ کسے چیز دا مالک و مختار نہیں ہوندا میں تے آنا سا نبی کاند دے پچھے نہیں جاندا میں تے آنا سا نبی کو علم غیب کوئی نہیں میں تے آنا سا نبی کو اختیار کوئی نہیں میں تے آنا سا نبی کر کچھ نہیں سکدا ماذ اللہ میں تے ایک گلاں کردا رہیا ہاں لیکن اگر کوئی میرے تیرے جیا کوئی نبی دا کلمہ پڑھن والا نبی دا سچا عاشق ہویا انہوں جدو فرشتیاں پوچھنے ما کنتا تقولو فی حق ھذا الرجل دس اس سونے دے بارے دنیا دے کی گلاں کردا رہی ہے تے اسی تے اوتھے بھی آکھنا ہے فرشتیو ساڈے کولوں کی پوچھتے ہو اسی تے دنیا تے رہ کے آندے رہے ہیں سب سے اولا والا ہمارا نبی سب سے بالا والا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولا ہمارا نبی فرشتیو ساڑے کو لوگ کی پوچھتے ہو اسی تے آندے رہے ہیں سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے ہے راہ میرے شاہ میں کیا کیا کہوں تجھے آخر رضا نے ختم سخن کس پہ کر دیا مالک کا بندہ خلق کا آقا کہوں تجھے میں اسی تے دنیا تے رہ کے ایک کہتے رہے ہیں زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے اٹھیں بھی وہاں تمہارے لیے جدو اے آکھاں گے
فرشتے آکھن گے اوے تسی تے جہنمی سو لیکن او دیکھو تسا نبی دے عاشق بن کے دنیا تے رہے ہو اگر نبی دی غلامی اندر زندگی نہ گزاری ہوندی تو آڈا ٹھکانہ جہنم ہونا سی لیکن ہن نبی دے بارے سوال دا جواب ٹھیک دیتا جے او دیکھو رب نے تو آڈے واسطے جنت دا اہتمام کیتا ہویا میرے آقا کریم علیہ السلام دے غلاموں اے شان رب نے جتھے کسے کم نہیں ہونا اتھے میرے تیرے نبی نے کم ہونا ہے ایک قبر دی گل ہے پھر حشر دا میدان ہوگے گا ایک دن حضرت انس ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ میرے تواڈے آقا دی بارگاہ چرچ کی تھی کملی والے ایک سوال کرنا چاہنا میرے آقا فرمایا انس پوچھو کی سوال ہے عرض کی تھی این یشفع لی یوم القیامہ کملی والے جدو قیامت دا دن ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا کوئی کسے دا پرسانے حال نہیں ہوئے گا آقا جدو ہوتے نفسی دیاں آوازاں دی پکار ہوئے گی سونیا میں پوچھنا ہے چاہنا کیا حشر دے میدان وچ میری شفاعت فرما دو گے کیا حشر دے میدان وچ میری شفاعت کر دو گے میرے نبی نے اے نہیں فرمایا انس میں کی کر سکنا اوتھے تے سارے انہوں اپنی پئی ہوئے گی میں کی کر سکنا اوتھے تے کوئی نبی بھی کام نہیں آئے گا کوئی ولی کام نہیں آئے گا کوئی کام نہیں آئے گا نا میں جامع ترمذی تو پڑھے ہیں اور مشکات میرے سامنے موجود ہے حدیث پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تواڈے سامنے بیان کر رہے ہیں میرے آقا فرمایا فقال انا فاعل فرمایا انس پریشان نہ ہو شفاعت دا اختیار تیرے نبی نو رب نے دیتا ہے قیامت دا دن ہوئے گا تیرا نبی ضرور تیری شفاعت فرمائے گا میں تیری شفاعت کروں حضرت انس نے پھر اگوں ایک اور سوال کیتا وہ سوال عرض کر دینا قلتو یا رسول اللہ فائن اطلبکا عرض کی تھی آقا میں تو آنوں میدان حشر وچ چونکہ بڑا رش ہوئے گا یا رسول اللہ سارے نبیان دی امتاں بھی ہون گیا تواڈی ساری امت بھی ہوئے گی آدم علیہ السلام تو لے کے قیامت تک ہر بندہ ہوتے ہوئے گا بڑا رش ہوئے گا بڑی بھیڑ ہوئے گی کملی والیا میں تو آنوں اگر لبنا ہوئے حشر دے میدان چے تے کتھے لباں گا لوگ آندے نے نبی تے غیب نہیں جاندا نبی تے دیوار دے پیچھے نہیں جاندا میرے نبی مسجد نبوی شریف چ بیٹھے نے تے قیامت اللہ پتہ نہیں کدوں آونی تے اج تو 1400-1500 سال پہلاں دی گل کر رہے ہیں میرے حضور مسجد دے اندر بیٹھے نے تے میرے نبی نو حضرت انس پوچھ دے پے نے کملی والیا تانوں لبنا ہوے تے کتھے لباں تے میرے نبی مسجد وچ بیٹھ کے تے قیامت دیاں خبراں دے رہے نے اور علم غیب کنوں آندے نے کس بلا نوں آندے نے وہ سانوں نہیں پتا سانوں تے اے ہوئی پتہ ہے میرا نبی زمین تے بیٹھا ہوئے تے گلاں میرا نبی عرش دیاں کرے تے جنت دیاں کرے تے میرا نبی مسجد چ بیٹھ کے تے قیامت دیاں خبراں دے اینوں تے علم غیب آکھیا جاندا ہے میرے آقا کریم علیہ السلام دے غلاموں حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے عین اطلبکا سونیا میں توانو تلاش کرنا ہے ہوئے حشر دے میدان اندر کتھے تلاش کرا کتھے توانو لبا میرے کریم نبی نے فرمایا قال اطلبنی اول ما تطلبنی علی الصراط میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اے انس اے میرے پیارے غلام جی سونے حکم ہوئے فرمایا حشر دا میدان ہوئے گا تو سا میں نو تلاش کرنا ہوئے میں نو لبنا ہوئے ساریاں تو پہلا میرے نبی نے فرمایا اے انس اگر اپنے نبی نو حشر دے میدان وچ لبنا ہوئے تے پل صراط تے آ جانا
پل سرات تے آ جانا سرات دا پل لگائے ہوئے گا آقا اوتھے کی کرو گے فرمایا سرات دا پل لگائے ہوئے گا 500 سال دی چڑھائی ہوئے گی 500 سال دی ڈلوان ہوئے گی 500 سال دی مسافت ہوئے گی وال نالوں پریک ہوئے گا تلوار نالوں تیز ہوئے گا گناہگار بھی گزر دے ہونگے نیکوکار بھی گزر دے ہونگے جڑا گناہگار ہوئے گا او تو وچ گر جائے گا میں اتے کھڑا ہو کے اپنے گناہگار غلامانوں سرات تو گزارن دا اہتمام کراں گا میرے نبی دا کلمہ پڑھن والیو حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کی تھی وَإِن لَمْ أَلْقَكَ عَلَى الصِّرَاطِ سونیا اگر پل سرات تے تسی نظر نہ آئے سرات تے نہ لبے پھر کتھے لباں گا میرے نبی نے فرمایا فَاطْلُبْنِي عِنْدَ الْمِيزَانِ فرمایا انس پہلے نمبر تے سرات تے آ جاویں تیرا نبی اتھے ملے گا اگر پل سرات تے نہ لبا میزان عمل تے آ جائیں تیرا نبی اتھے ملے گا سونیا میزان تے کی کرو گے میرے نبی نے فرمایا میزان لگائے ہوئے گا ترازو لگائے ہوئے گا لوکاں دے عمال تل دی ہونگے کسے دیاں نیکیاں زیادہ ہو کسے دے گناہ زیادہ ہو یا نیکیاں زیادہ اور جنت وچ جائے گا دے گناہ زیادہ جہنم وچ جائے گا میرے آقا نے فرمایا میں میزان دے کھلو کے اپنے غلاماں دی بخشش دا سامان کراں گا میرے نبی دی بارگاہ دے اندر حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کی تھی فَإِن لَمْ أَلْقَكَ عِنْدَ الْمِيزَانِ سونیا اگر میزان تے بھی نہ لبے پھر کتھے لباں گا میرے نبی نے فرمایا فَاطْلُبْنِي عِنْدَ الْحَوْضِ فَاطْلُبْنِي عِنْدَ الْحَوْضِ میرے نبی نے فرمایا انس نہ تنہ جگہ تے تیرا نبی ضرور ملے گا سونیا کیڑے کیڑے فرمایا پہلے نمبر تے پل سرات تے آ جانا اتھے نہ ملیا میزان تے آ جانا اگر میزان تے نہ ملیا تیجے نمبر دے حوضے کوثر تے آ جانا سونیا اتھے کی کرو گے 50,000 سال دا دن ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا سورج سوا نیزے دے ہوئے گا زمین تانبے دی ہوئے گی بڑی گرمی ہوئے گی میرے غلامانوں پیاس لگی ہوئے گی زبانہ خشک ہونگیاں میں حوضے کوثر تے کھلوتا ہوواں گا اپنے پیاسے غلامانوں حوضے کوثر دے جام پلاندہ ہواں گا میرے نبی نے فرمایا انہاں تنہ مقاماتیں انس تیرا نبی تینوں ضرور ملے گا انہاں تنہ جگہ تو علاوہ اور کتے نہیں ہواں گا یا پل سرات تے ہواں گا یا میزان تے ہواں گا یا حوضے کوثر تے ہواں گا انہاں تنہ مقاماتیں تیرا نبی تینوں ملے گا تے میرا یقین ہے میرا ایمان تے وجدان ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدوں اے فرمان سنیا ہوئے گا تے بول کے اے ہوئی آندے ہونگے ٹوٹے دلوں کے سہارے محمد ٹوٹے دلوں کے سہارے محمد بے چاروں کے ہے چارے محمد اور مجھے دنیا والوں لوارث نہ سمجھو
کہ وارث ہے میرے وہ پیارے محمد، وارث ہے میرے وہ پیارے۔ مل کے سارے کہہ لو اللہ مینوں تے توانوں ساریاں نو نبی پاک دی شفاعت عطا فرمائے۔ سارے کہہ لو وارث ہے میرے وہ پیارے محمد۔ تے حضرت انس بھی آنے ہونگے، اسی بھی آنے کہ قبر و حشر میں اور پل سے گزرتے لگاؤں گا تیرے میں نعرے محمد، لگاؤں گا تیرے میں نعرے۔ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں، دوسری حدیث مبارکہ سننا، حشر دا میدان ہوئے گا، نفسا نفسی دا عالم ہوئے گا، زمین تانبے دی ہوئے گی، سورج سوانیزے تے ہوئے گا، ہر بندہ اپنے اپنے پسینے وچ شرابور ہوئے گا۔ حدیث دے لفظ نے کسے دے گوڑیاں تک پسینہ، کسے دے پیراں تیکر پسینہ، کسے دیاں رانا تیکر، کسے دے گوڑیاں تیکر، کسے دی ناف تیکر پسینہ ہوئے گا، کسے دے سینے تیکر ہوئے گا، کسے دی گردن تیکر پسینہ ہوئے گا۔ کوئی میرے جیسے آقار بھی ہونگے جڑے اپنے پسینے وچ گوتے کھاندے ہونگے، وہ بڑا بدبودار وہ پسینہ ہوئے گا، وہ دے وچ گوتے کھاندے ہوانگے، وہ بڑا ہی ہولناک منظر ہوئے گا۔ وہ تھے ماں بیٹی دے کام نہیں آئے گی، باپ بیٹے دے کام نہیں آئے گا، اولاد ماپیاں دے کام نہیں آئے گی، یار یاراں دے کام نہیں آنگے، کوئی بھی کسے دے کام نہیں آئے گا۔ ہر کسے نو اپنی پئی ہوئے گی، اپنی فکر ہوئے گی۔ آج میری بخشش دا سامان ہو جائے، میری جیڑا بے معافی دا جیڑا بے پروانہ مل جائے۔ میرے حضور فرمایا جدو نفسی نفسی دیاں آوازاں ہونگیاں، کوئی کسے دے کام نہیں آئے گا۔ ہمیں او اینا ہولناک منظر ہوئے گا، او 50,000 سال دا ایک دن حشر دا دن ہوئے گا۔ میرے نبی فرمایا پھر اذا کان یوم القیامتی ما جناسو بعدہم فی بعدین، سارے لوگ کٹھے ہو جانگے، جمع ہو کے آپس وچ مشورہ کرنگے، یار آج کوئی کسے دے کام نہیں آ رہا، کہ چلو میدان حشر وچ آج اپنا کوئی شفیع تلاش کریے، اپنا کوئی سفارشی لبیے، کوئی ایسا بندہ مل جائے جڑا رب دی بارگاہ ساڈی سفارش کر دے، وہ دی سفارش نال رب سانو معاف کر دے، ساڈی بخشش فرما دے۔ میرے نبی فرمایا چل دیاں سارے لوگ فیاتون آدم، حضرت جناب آدم علیہ السلام دی بارگاہ چاہن گے، جناب آدم علیہ السلام دی بارگاہ چاہن گے، فیقولون اشفع الى ربک، عرض کرن گے حضور تسی ابو البشر ہو، سارے انساناں دے باپ ہو، رب نے توانو دستے قدرت نال تخلیق فرمایا، تواڈ وچ اپنی روح ہونگی، حضور تواڈی بڑی شان ہے، بڑا مقام ہے، تے تسی آج رب دی بارگاہ چ ساڈی سفارش کر دو، ساڈی شفاعت فرما دو۔ فیقول لست لہا، جناب آدم علیہ السلام فرمان کے لوگوں آج رب دا غضب بڑے عروج تے وے، آج رب دا جلال بڑے عروج تے وے، آج میں آدم بھی کچھ نہیں کر سکتا، میں تے آپ دنیا تے رہ کے دعاواں منگدا رہا، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ لوگوں میں آج کچھ نہیں کر سکتا، وَلَكِنْ عَلَيْكُمْ بِإِبْرَاهِيمَ، جاؤ حضرت ابراہیم دی بارگاہ چ جاؤ، فَإِنَّهُ خَلِيلُ الرحمن، او رب دے خلیل نے، انہاں دی شان ہے، او خلیل اللہ نے، انہاں نو اللہ نے خلیل بنایا ہے، تو انہاں دی بارگاہ چ جاؤ، فَيَاتُونَ إِبْرَاهِيمَ، سارے لوگ کٹھے ہو کے حضرت ابراہیم علیہ السلام دی بارگاہ چاہن گے، فَيَقُولُونَ اشْفَعْ إِلَى رَبِّكَ، حضور تسی بڑیاں شاناں والے ہو، خلیل اللہ بھی ہو، جد الانبیاء بھی ہو، تسی ساڑی آج سفارش فرماؤ، شفاعت فرماؤ، فیقول لست لہا، حضرت ابراہیم علیہ السلام بھی فرمان گے، لوگوں آج میں بھی کچھ نہیں کر سکتا،
اج میں بھی کچھ نہیں کر سکتا ولیکن علیکم بموسیٰ فإنہو کلیم اللہ جاؤ حضرت موسیٰ دی بارگاہ جو کلیم اللہ نے رب دے بڑے لاڈلے پیغمبر نے رسول نے صاحب کتاب رسول نے انہاں دی بارگاہ جاؤ سارے لوگ کٹھے ہو کے حضرت جناب موسیٰ علیہ السلام دی بارگاہ جان گے عرض کرن گے فَيَقُولُونَ اشْفَعْ إِلَىٰ رَبِّكَ اے جناب موسیٰ تسی کلیم اللہ ہو اللہ دے پیارے پیغمبر ہو لاڈلے رسول ہو بڑیاں شانہ والی ہو بڑیاں عظمتاں والی ہو اللہ نے توانو بڑے کمالات بڑے معجزات عطا فرمائے نے اج کوئی بھی کم نہیں آ رہا اج تسی ساڑی شفاعت فرما دو ساڑی سفارش فرما دو حضرت موسیٰ علیہ السلام آپ بھی فرمان گے لست لہا اج میں بھی کچھ نہیں کر سکتا ولیکن علیکم بعیسیٰ فإنہو کلمۃ اللہ وروحہ جاؤ حضرت عیسیٰ علیہ السلام دی بارگاہ چلے جاؤ او کلمۃ اللہ بھی نے روح اللہ بھی نے انہاں نو بن باپ تو اللہ نے ماں دے بطن وچوں پیدا فرمایا ہے جاؤ جناب عیسیٰ علیہ السلام دی بارگاہ سارے لوگ کٹھے ہو کے حضرت جناب عیسیٰ دی بارگاہ جان گے عرض کرن گے یا نبی اللہ اے پیارے عیسیٰ تسی روح اللہ بھی ہو کلمۃ اللہ بھی ہو نالے اللہ دے بڑے لاڈلے رسول ہو لاڈلے پیغمبر ہو تواڈیاں بڑیاں شاناں نے بڑیاں عظمتاں نے حضور تسی ساڈی شفاعت فرماؤ ساڈی سفارش فرماؤ حضرت عیسیٰ علیہ السلام ورگے برگزیدہ پیغمبر بھی بول کے آکھن گے لست لہا لوگو اج میں عیسیٰ بھی کچھ نہیں کر سکتا جاؤ کسے ہور دے کول بلکہ حضرت عیسیٰ علیہ السلام بول کے آکھن گے لست لہا اج میں کچھ نہیں کر سکتا ولیکن علیکم بمحمد صلی اللہ علیہ وسلم حضرت عیسیٰ علیہ السلام بول کے آکھن گے آدم نبی دی بارگاہ گئے ہو انہاں بول کے فرمایا اذهبوا الی غیری جاؤ کسے ہور دے کول حضرت ابراہیم کو لائے انہاں بھی آکھیا کسے ہور کول جاؤ موسیٰ کلیم اللہ دی بارگاہ جائے انہاں بھی آکھیا جاؤ کسے ہور دے کول سارے نبیاں کولو سارے رسولہ کولو ہندے ہندے میری بارگاہ چاہے ہو ہر کسے نے آکھے آئے اذهبوا الی غیری جاؤ کسے ہور کل چلے جاؤ کسے ہور کل چلے جاؤ کسے ہور کل چلے جاؤ ہن میری بارگاہ چاہے ہو اج میں بھی کچھ نہیں کر سکتا لیکن باقی نبیاں دی طرح اے دے آکھاں گا اذهبوا الی غیری جاؤ کسے ہور دے کول جاؤ کسے ہور دے کول بلکہ لوگوں میں عیسیٰ توانو اس نبی دا پتا دسنا ماں اس نبی دی بارگاہ وچ لے کے جانا ماں جدی بارگاہ اندر منگتا چلا جاوے اس نبی نے کدے خالی نہیں ٹوریا اس نبی دی بارگاہ دا پتا دینا ماں جدی بارگاہ جائیے انہیں کدے نا نہیں بولیا او دی بارگاہ اندر جیڑا بھی جاندہ ہے جھولیاں پر کے ہوندہ ہے مراداں لے کے ہوندہ ہے آپ نے حضرت جناب عیسیٰ علیہ السلام نے فرمایا ولیکن علیکم بمحمد صلی اللہ علیہ وسلم فرمایا لوگو اللہ دے آخری نبی نے انہاں دا نام حضرت محمد مصطفیٰ انہاں دی بارگاہ تو انہوں لے کے چلنا ماں اللہ دے آخری نبی نے نبیان دے نبی نے رسولہ دے سردار نے انہاں دی بارگاہ چلیے انہاں دے لب ہل جان گے رب بیڑے پہار کر دوے گا
اسے واسطے سیانے ہر نظر کا اٹھے گی محشر کے دل، ہر نظر کا اٹھے گی محشر کے دل، خوف سے ہر کلیجہ دہل جائے گا، اوڑھ کر کالی کملی، اوڑھ کر کالی کملی گویا جائیں گے، اوڑھ کر کالی کملی گویا جائیں گے، سارے محشر کا نقشہ بدل جائے گا، سارے مل کے کہہ لو اوڑھ کر کالی کملی، اوڑھ کر کالی کملی گویا جائیں گے، سارے محشر کا نقشہ بدل جائے گا، اوڑھ کر کالی کملی گویا جائیں گے، سارے محشر کا نقشہ، سارے لوگ کٹھے ہو کے میں تے تسی بھی ہوواں گے، سارے نبیاں دیاں امتاں بھی ہون گیاں، سارے لوگ کٹھے ہو کے عیسیٰ نبی دے پیچھے پیچھے میرے نبی دی بارگاہ وچ آن گے، آمینہ دے لال دی بارگاہ وچ آن گے، زہرا دے بابا دی بارگاہ وچ آن گے تے آ کے عرض کرن گے سونیا کملی والیا، سارے نبیاں کھل گیا، سارے رسولاں کھل گیا، آدم نبی تو لے کے عیسیٰ نبی تک ہر کسی نے آکھیا ہے لست لہا، آج میں کچھ نہیں کر سکتا، اذهبوا الی غیری، جاؤ کسے ہور دے کول چلے جاؤ، سونیا حشر دے میدان اندر سارے نبیاں سارے رسولاں کھل گئے وہاں، کسے نے ساڑی شفاعت نہیں فرمائی، کسے نے ساڑی سفارش نہیں کی تھی، آخر تے تیری بارگاہ چی آئیاں کملی والیا، تو نبیاں وچوں آخری نبی ہے، نبیاں وچوں آخری نبی ہے، تے حشر دے میدان اندر ساڑا آخری سہارا بھی تسی ہو، تسی نبیاں بچوں میں آخری ہو، تے میدانے میں حشر بھی ساڑا سہارا بھی آخری تسی ہوئی ہو، ان آخر تے بارگاہ چاہیں کملی والیا کرم فرماؤ، اشفا الہ ربی کا ساڑی شفاعت فرماؤ، باقی نبیوں کی طرح میرے نبی اے نہیں فرمان کہ لست لہا اذهبوا الی غیری، میں کچھ نہیں کر سکتا کسی اور کو جاؤ، اے شفاعت عظمی شفاعت کبریٰ دا تاج رب نے میرے تیرے نبی دے سر تے سجایا ہوئے، اے اختیار رب نے، اور میرے نبی دی حدیث ہے، میرے آقا فرمایا ہر نبی نو ہر رسول نو اللہ نے ایک دعا ایسی عطا کیتی ہے جڑی ہر حال وچ قبول ہی قبول ہے، میرے آقا فرمایا ہر نبی نے وہ دعا اس دنیا تے کر لئیے، لیکن میں دنیا تے وہ دعا نہیں کیتی، سونیا تسی کدوں کرو گے، فرمایا جدوں میدان حشر ہوئے گا کوئی کسی دی گل نہیں سنے گا، کوئی کسی دے کام نہیں آئے گا، فرمایا جدوں نفسی نفسی دا عالم ہوئے گا، میرے غلام میری بارگاہ چ آن گے، فرمایا میں دنیا تے دعا نہیں کیتی، میں تے حشر دے میدان اندر اپنے غلامہ واسطے دعا بچا کے رکھی ہوئی ہے، آقا فرمایا پھر جدو لوگ عرض کریں گے اشفا الہ ربی کا حضور ساڑی شفاعت کرو، فَأَقُولُ اَنَا لَهَا اَنَا لَهَا اَنَا لَهَا، میرے آقا فرمان کہ میں آقا کا غلام ہوں، ان میری بارگاہ چاہ گئے ہو، کتے جان دی لوڑ نہیں، میں محمد واڑی شفاعت فرمانا، میرے آقا کریم فرمایا فَاسْتَازِنُ عَلَى رَبِّي
میں اپنی رب دی بارگاہ اجازت طلب کرانگا، رب کو اجازت منگاگا، میرا رب میں نو اجازت دوے گا۔ میرے نبی فرمایا پھر رب دی بارگاہ میں نو کچھ کلمات الہام ہونگے اونا لفظاں دے نال جڑے رب دی بارگاہ میں نو الہام ہونگے اونا لفظاں دے نال میں اپنے رب دیاں حمداں بیان کرانگا، اپنے رب دیاں تعریفاں کرانگا۔ میرے نبی فرمایا پھر میں سجدے وچ سر رکھ کے جدو رب دیاں حمداں کرانگا، میرے آقا فرمایا فَيُقَالُ يَا مُحَمَّدُ اِرْفَعْ رَأْسَكَ، رب فرمایا سونیا اپنا سر انور اٹھاؤ۔ میرے آقا فرماندے نے رب فرمائے گا کملی بالیا اپنا سر اٹھاؤ، وَقُلْتُ اسْمَا، جو آنکھو گے توڑی سنی جائے گی، وَسَلْتُوں تا، جو منگو گے اج توانو عطا کیتا جائے گا، وَشْفَاتُ شَفَا، اج جدی شفاعت کرو گے اسی او دی شفاعت قبول کرانگے۔ میرے نبی فرماندے نے میں سر اٹھاواں گا، فَأَقُولُ یا ربی امتی امتی، میں عرض کروں گا یا اللہ میری امت یہ بڑی گناہگار ہے، بڑی سیاکار ہے، بڑے خطاکار نے، یا اللہ انہاں نو معاف فرما۔ میرے آقا فرماندے نے فَيُقَالُ انطلق فَخْرُجْ مَنْ قَانَ فِي قَلْبِهِ مِسْقَالَ شَعِيرَةٍ مِّنْ ایمان، رب فرمائے گا کملی والیا جاؤ میں رب تمہانوں اجازت دینا۔ حضور فرماندے نے رب اجازت دوے گا، میں اپنے او غلام جنہ دے دل دے اندر جو دے دانے دے برابر بھی ایمان ہوئے گا، جو دے دانے دے برابر بھی ایمان ہوئے گا، میں اونا نو میں جہنم جو کھڑ کے جنت وچ لے جاواں۔ اچھا بولو سبحان اللہ، اپنے نبی دے کرم تو قربان ہو کے بولو سبحان اللہ۔ میرے آقا فرماندے نے پھر میں آواں گا، میں بخاری پڑھے ہیں، مسلم پڑھے ہیں، متفقن علیہ حدیث ہے، حضرت انس راوی نے، امام مشکات نے لکھیا ہے، شیخ عبدالحق محدث دہلوی اشیاۃ العلمیات وچ لکھیا ہے، ملا علی قاری مرکات وچ لکھیا ہے، مفتی احمد یار خان نعیمی دی میرات المناجی میرے سامنے میں، اور اس تو علاوہ الخصائص الکبریٰ پڑھو امام سیوطی دی، درجنہ محدثین نے لکھیا ہے۔ میرے آقا کریم فرمایا دوسری مرتبہ میں سر سجدے چ رکھاں گا، رب دیاں حمداں کراں گا، تعریفاں کراں گا، رب فرمائے گا ارفع راسک یا محمد، سونےو اپنا سر اٹھاؤ، جمیں آنکھو گے تواڈی سنی جائے گی، جو منگو گے دتا جائے گا، جدی شفاعت آکھو گے آج رب تیرا صدقہ ہونا دی شفاعت نو قبول فرمائے گا۔ میرے آقا فرماندے نے پھر میں سر اٹھاواں گا، رب میں نو اجازت دوے گا، اور دوسری مرتبہ میرے او غلام فخرج من کان فی قلبہ مسقال ذرۃ او خردلۃ من ایمان، میرے آقا فرماندے نے میرے او غلام جنہ دے دل دے اندر پہلے فرمایا جو دے دانے دے برابر، ہن فرمایا جنہ دے دل دے اندر رائی دے دانے دے برابر بھی ایمان ہوئے گا، میں اونا نو میں جہنم چو کھڑ کے جنت وچ لے جاواں گا۔ رائی دے دانے دے برابر بھی ایمان ہویا، میرے آقا فرماندے نے اونا غلامانوں میں جنت لے جاواں گا۔ ویکھ میرے نبی دی رحمت، ویکھ میرے نبی دا کرم، جتے کوئی کام نہیں آئے گا اتھے زہرا دا بابا کام آئے گا۔ کیوں نہ قربان ہوئیے، کیوں نہ اس نبی دا ذکر دن راتی کریے، جیڑا نبی جتے کسے کام نہیں ہونا اتھے اس نبی نے کام ہونا ہے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں تیسری مرتبہ حضور فرماندے نے میں سر سجدے چ رکھاں گا، رب فرمائے گا سونے سر اٹھاؤ، جدی شفاعت آکھو گے قبول کران گے، جو منگو گے دیتا جائے گا، جو آکھو گے سنیا جائے گا۔ حضور فرماندے نے میں عرض کراں گا یا اللہ اے گناہگار میرے امتی نے، اے سیاکار، اے خطاکار، اے بڑے گناہگار نے، یا اللہ انہاں نو معاف فرما، یا اللہ مینوں اجازت عطا فرما۔ رب اجازت دوے گا، میرے نبی فرماندے نے فاخرج من کان فی قلبہ ادفا ادنا او ادنا مسقال حبۃ خردلۃ من ایمان، میرے آقا فرماندے نے میرے او غلام جنہ دے دل دے اندر رائی دے دانے تمہیں تھوڑا، او دے تمہیں تھوڑا، او دے تمہیں تھوڑا، 3 مرتبہ میرے نبی نے لفظ بولے، رائی دے دانے تمہیں تھوڑا، او دے تمہیں تھوڑا، او دے تمہیں تھوڑا ایمان ہوئے گا، میں مصطفیٰ اونا غلامانوں میں
جہنم چو کٹ کے جنت بھی لے جاواں آخری دفعہ آخری دفعہ میرے حضور فرماندے نے میں سر سجدے چ رکھاں گا رب فرمائے گا سونے سر اٹھاؤ جدو میں سر اٹھاواں گا فَأَقُولُ يَا رَبِّ إِذَنْ لِي فِي مَنْ قَالَ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ قَالَ لَيْسَ ذَلِكَ لَكَ وَلَكِنْ وَعِزَّتِي وَجَلَالِي وَكِبْرِيَائِي وَعَظْمَتِي لَأُخْرِجَنَّ مِنْهَا مَنْ قَالَ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماتے ہیں میں رب دی بارگاہ چرچ کراں گا مولا منو اجازت دے دے ہن میرے او غلام جہنم چ رہ گئے نے جنہاں نے دنیا تے رہ کے ایک مرتبہ اس زبان تو پڑھیا سی لا الہ الا اللہ محمد الرسول اللہ سونیا ربا اجازت دے تے میں انہاں نو جہنم جو کڈ کے جنت نہ لے جاواں اور ایتھے میں وضاحت کر دواں کوئی جمعے تو بعد اے نہ آکھے کہ حافظ صاحب نے علامہ صاحب نے حدیث بیان کر دیتی ہے ہون تے لوگ نماز پڑھنا چھڑ دیں گے ہون تے لوگ عمل کرنا چھڑ دیں گے نہ بھئی نہ ممبر رسول تے بہ کے دعوت فکر دے رہے ہیں اے حدیث بیان کرن دا مقصد اے نہیں کہ بندہ نمازاں چھڑ دوے بندہ نیکیاں چھڑ دوے نیک اعمال کرنا چھڑ دوے نماز تو بغیر چارہ نہیں نماز تو بغیر چارہ نہیں روز محشر کے جان گداز ببد اولین پرسش نماز ببد حشر دا میدان ہوئے گا پہلا سوال نماز دے بارے ہوئے گا نماز تو بغیر گزارا نہیں میرے نبی فرمایا قرۃ عینی فی الصلاۃ میری آنکھاں دی ٹھنڈک نماز اندر ہے جڑا بے نمازی ہوئے گا جہنمی ہوئے گا لیکن میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں نیکیاں کرنیاں نے نیک اعمال اپنی جگہ نے یہ حدیث بیان کرن دا مقصد ہے وے رب نے جو شان میرے تیرے نبی نو دتی ہے کائنات وچ اور کسے نو دتی کوئی نہیں یہ حدیث بیان کرن دا مقصد حضور دی عظمت دسنا نبی پاک دی شان دسنا حضور دا کمال نبی پاک دا اختیار دسنا آپ دی شان شفاعت دسنا یہ تو بالکل مقصد ہے نہیں کہ بندہ بے عمل ہو جائے اگر ایک گل ہوندی تے نبی پاک دے صحابہ نو حضور نے حدیث سنائی سی صحابہ نمازاں چھڑ دیں دے لیکن تسی صحابہ دی زندگیاں پڑھ کے دیکھو نبی پاک دی زندگی پڑھو آپ دی اولاد دی اہل بیت دی زندگی پڑھو انہاں کس طرح زندگی گزاری بہرحال میرے آقا فرماتے ہیں میں رب دی بارگاہ جو اجازت منگا رب فرمائے گا لیس ذالک لکا کملی والیا اے اس لائق تے نہیں کہ انہاں نو جنت کا لیا جائے یہ ساری زندگی انہاں گناہاں وچ گزاری خطاواں وچ گزاری نافرمانیاں وچ گزاری ولیکن وعزتی وجلالی وکبریائی وعظمتی لأخرجن منها من قال لا الہ الا اللہ کملی والیا اس قابل تے نہیں انج ہوتے نہیں سکدا لیکن میں رب اعلان کرنا وا مینوں اپنی عزت دی قسم ہے اپنی جلالت دی قسم ہے اپنی عظمت اور کبریائی دی قسم ہے کملی والیا میں تینوں اجازت دینا وا جا اپنے اونا غلاماں نو بھی کٹ کے جنت وچ لے جا میرے نبی فرماندے نے میرے او غلام جنہ دنیا تے رہ کے صرف ایک مرتبہ صرف اس زبان تو پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی فرمایا جنہ ایک مرتبہ اس زبان تو کلمہ طیبہ پڑھیا ہوئے گا میں آخر تے اونا نو بھی جہنم تو کٹ کے جنت میں چلے جاواں اے میرے نبی دی شان ہے اے میرے نبی دا مقام ہے اے میرے نبی دی عظمت ہے اس سے واسطے میں تے گلی گلی جا کے اپنا عقیدہ بیان کریدا ہے تے نبی پاک دی رحمت بیان کر کے او میدان حشر دا او جڑا منظر ہے بڑا ہولناک ہوے گا تے اوتھے جو رب رسول دے درمیان جو راز و نیاز دیاں گلاں ہون گیاں او یا رب جاندا یا رب دا حبیب جاندا ہے تے اسی تے اے ہوئی آنے آ حشر دا میدان ہوے گا تے او دا نقشہ بیان کر کے اسی اے ہوئی آنے آ اس حدیث دا ترجمہ اپنی زبان وچ کریے تے انج کر لئیے گناہگار جو محشر میں فریاد کریں گے
گناہگار جو محشر میں فریاد کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے آیا ہوں میں آیا ہوں یہ سرکار کہیں گے اور سر سجدے میں ہوگا تو کھل جائیں گی زلفیں گناہگاروں کی بخشش کا وہ اصرار کریں گے گناہگاروں کی بخشش کا وہ اصرار کریں گے اور رب فرمائے گا کملی والیا سر انور اٹھاؤ سر انور اٹھاؤ اے ساڈا غضب اے ساڈا قہر تیرے دشمناں واسطے وے تیرے غلاماں نال اسی پیار کران گے رب فرمائے گا یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے تیرے چاہنے والوں سے ہم پیار کریں گے تیرے چاہنے والوں سے ہم پیار کریں گے اور گھبراؤ نہ محبوب یہ مجدہ سنا دو گھبراؤ نہ محبوب یہ مجدہ سنا دو جو کہہ دو کہ اب وہی ہم یار کریں گے جو کہہ دو کہ اب وہی ہم یار